ادا عید دا وڈا جوہر ہے، یہ خوشی چہرے دے اتنے موجود ہے۔ جیو ہوو ڈھیر ساریاں دعائیں اولاد نال، بھیڑی بھراویں نال، دوستیں نال، سنگت نال وسدے رہو۔ عید دیاں تکوں ڈھیر ڈھیر مبارکاں تھی گیاں۔ ادا خاص طور دے اتنے جڑے دیس پردیس دے اندر سارے بھیڑی بھرا موجود ہیں۔ پردیس دی عید وڈی اوکھی عید ہوندی ہے ادا، خاص طور تے جڑے میرے پردیسی بھرا ہیں گلف کنٹریز دے اندر اور پوری دنیا دے اندر جڑے جڑے بھی ملک دے اندر موجود ہوئے، اللہ سیاں تہاڈی قربانی قبول کرے اور تہاکوں عید دیاں ڈھیر ڈھیر مبارکاں تھی گیاں۔ جیو ہوو، آباد رہو، وسو شالا اولاد دے نال جیو۔ میری طرفوں تکوں ڈھیر ڈھیر مبارکاں تھی گیاں، اور خاص طور تے جڑے امت مسلمان دے حاجی صاحبان ہیں اور اس قدر تباہ کن گرمی دے اندر حج کرن دے پن، اللہ سیاں انہیں دا حج قبول کرے، انہیں کو اپنی حفظ و امان رکھے اور انتہائی حفظ و امان دے اندر انہیں کو اپنی اولاد دے نال واپس گھن کے آوے۔ تو ادا ڈھیر ڈھیر عید مبارکاں، جیو ہو وسو۔